قربان جاواں نبی پاک دی سیرت تو نبی پاک فرماندے نے بلال گل سن لے میں تینوں وصیت نصیحت پیا کرنا وا جدوں بھی کوئی بندہ آوے جڑا ماڑا بندہ آوے انہوں موڑنا نہیں دا جے کوئی شے منگے انہوں دے دینی ہے جے کوئی پیسے کپڑا منگے انہوں ہی موڑنا نہیں دا حتیٰ کہ بلال اگر کوئی تانگ دس بندہ جائے تیرے کل کچھ نہ ہوئے تے ادار لے کے دے دینی ہے ادار پکڑ کے دے دینی ہے انج نہ ہوئے کوئی بندہ مجبور آئے تے پیچھا مڑ جائے فرماندے نے میں اللہ دے نبی دی گالتی عمل کردہ رہا فرماندے نے جیڑا بھی کوئی بندہ آنا نواں مسلمان ہونا یا ویسے کسے تانگ دس بندے نہیں آنا میں انہوں شہوہ دینی کھانے دا انتظام کرنا کسے نو کپڑا چاہیے میں کپڑا لے کے دے دینا فرماندے نے ایک یہودی میرے قریب ہی رہندا ہے انہیں بھی مینوں آکھیا سی بلال اگر تینوں ادار چاہیدہ ہوئے تے کوئی گل نہیں لے لیا کر بعد اندر مینوں واپس دے دیا کر فرماندے نے میں یہودی کولو پیسے لین لگ پیا یعنی جیڑی کوئی شے لبنی جناب کسے نو چاہی دی میں اندے کولو پکڑنی تے انہوں دے دینی اس بندے نو فرماندے نے حتیٰ کہ موقع انج دا گیا ایک مہینہ گزر گیا قرض چڑھ گیا اللہ دے نبی نے جو مینوں آکھیا سی میں لے کے دیندا رہیا کوئی پریشان آنا میں پریشانی حل کر دینی میں اذان دین واسطے جاندا پیا وا او یہودی مینوں ٹکریا انہیں آکھیا بلال جان نہیں قرض بہت زیادہ ہو گیا ہے تے 3-4 دن دا ٹائم ہے اگر تو قرض نہ دے گا تے گل سن لے تینوں میں اپنا غلام بنا لواں گا فرماندے نے یکدم میرے دل نو جھڑکا لگیا میں آکھیا کملیا ہونی تا غلامیاں چھڑ کے محمد رسول اللہ دے غلام بنے تے غلامی کولو تے بڑا ڈر لگدا ہے ہن کملی والے دے غلام کسے ہور دے غلام نہیں بن سکدے فرماندے نے میں اللہ دے نبی نو آ کے دسیا تے نبی پاک فرماندے نے بلال اللہ پاک دی مرضی ہے میرے کول بھی کچھ نہیں تیرے کول بھی کچھ نہیں کردہ اتارن واسطے حضرت بلال دی محبت ویکھے آجے حضرت بلال فرماندے نے سونیا تسی اجازت دے دیو میں جانا مدینیوں بار جا کے مزوریاں کرنا وہاں محنتاں کرنا وہاں تے لیا کے شہودی دے پیسے ادا کرنے تاکہ میری وجہ تو اللہ دے محبوب پیغمبر تے کو گل نہ اٹھ جائے اللہ دے دین دا کو مسئلہ نہ بن جائے فرماندے نے اللہ دے نبی نے منو اجازت دے دیتی ہے تے میں سامان پکڑیا اپنے کپڑے جڑا کو سامان سی مزدوری دا لے کے اپنے سرانے رکھ کے سو گیا وہاں صبح فجر پڑھنی ہے یا اللہ دے نبی دی خاطر مزدوریاں کنوا سے جانا ہے کیتے میرے نبی نو کو گل نہ کر دے وے اور ویکھیا جے اللہ پاک دا بلال نال کنا پیار ہے اللہ پاک نے بلال دے ایمان دا کنا مل پایا ہے فرماندے نے رات میں ستا ہی کوئی نہیں میں نالے سوچنا وا مدینہ بھی چھڑنا ہے تے نبی پاک نو بھی چھڑنا ہے مدینہ بھی چھڑنا بڑا اوکھا ہے کہ اللہ دے نبی نو چھڑ کے جانا بھی بڑا اوکھا ہے اللہ دے نبی دی جدائی پانی بھی بڑی اوکھی ہے فرماتے نے ساری رات سوچ دارے تے جدو فجر دا وقت ہویا ہے نا ایک بندہ دوڑ دا ہویا آیا انہیں آکھیا بلال اللہ دے نبی تینوں بھلا دے پہنے فرماتے نے میں نکلے سیدھا نبی پاک کل گیا تے نبی پاک فرماتے نے بلال اللہ پاک نے تیرے ایمان دا مول پا لیا ہے اللہ پاک نے تیرے آنسوان دا مول پایا ہے اللہ پاک نے تیریاں محبتاں دا مول پایا ہے او 4 اونٹ کڑے نے سامان دے لدے ہوئے کھڑے نے فرمایا سامان لے جا نالے کردہ اتار دے نالے غریبہ میں چوانڈ دے نالے غریبہ میں تقسیم کر دے یارو کی پتہ لگا حضرت بلال دے ایمان دا مول کلہ نبی پاک نے نہیں پایا بلکہ کائنات دا رب بھی پیار کر دائے سیدنا بلال لال